بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج 28 تاریخ ہے، پیر دا دن ہے، ٹھیک ہے نا؟ تے تہانوں پتہ ہے بھئی اج کل جیہڑی نا منڈی بڑی گرم ہوندی ہے، کیونکہ اج منڈی تھوڑا نا کوشش ٹھنڈی ہے، ٹھیک ہے نا؟ باقی انشاءاللہ سبزیاں دے ریٹ we پچھاں گے۔ دوسری دوست پچھدے نیں کہ کیہڑی منڈی ہے، ٹھیک ہے نا؟ بھائی منڈی ہے لاہور بادامی باغ والی منڈی جیہڑی نا، ایہہ اوہ وڈی منڈی جیہڑی پاکستان دی سب توں وڈی منڈی ہے نا، ایشیا دی سب توں وڈی منڈی ہے، ٹھیک ہے نا؟ ایہنوں پاکستان دا دل وی کہیا جاندا ہے۔ ایہہ اس منڈی چ میں اکثر جنیاں وی ویڈیو پانا نا، زیادہ تر میں اس منڈی وچ ویڈیو پانا۔ تے انشاءاللہ اگر کسے سودے دا نہ تہانوں پتہ لگے، اسلم گرین لائف تے چلے جانا، اوہ وی میرا چینل ہیگا، اوہدے تے تہانوں پتہ لگ جائے گا۔ تے انشاءاللہ کوشش کرنے آں کہ سودیاں دے ریٹ پچھنے آں کہ سودیاں the rate کی اج جیہڑا نا، کنا کو سودیاں the rate تیز ہے یا نارمل۔ ہاں، ایہہ گل پکی ہے کہ تقریباً اک ڈیڑھ مہینہ رہ گیا، ہر تک سودے تقریباً سستے ہو جان گے۔ السلام علیکم۔ اچھا سر جی، ایہہ دسو بھئی اج بھنڈی the rate کی ہے؟ بھنڈی باؤ جی اج 700 روپے دھڑی۔ اج 700 روپے دھڑی، 140۔ کل نالوں 300 روپے تھلے ریٹ آ گیا۔ 300 تھلے۔ اچھا، ایہہ ویکھو نا، ایہہ توری پئی ہے، ایہدا وزن کنا سر توری دا؟ وزن 10 کلو ہے۔ 10 کلو کنے دی ہے؟ ایہہ 600 روپے دی۔ 600 روپے دی، 10 کلو وزن ہے، 600 دی، ٹھیک ہے نا؟ تے اج پالک ریٹ تیز ہے۔ ہاں جی، اج گرمی وی بہت زیادہ ہے۔ اج پیر دا دن ہے، اج گاہک بالکل گھٹ ہے۔ اج گاہک پتہ نہیں کی گل ہے، اج گاہک بڑا گھٹ ہیگا۔ گرمی بڑی ہے۔ توں مینوں آپ گھیا دو تن قسم دا گھیا ہے، ٹھیک ہے نا؟ اوہدی وجہ نال اوہدا ریٹ۔ حاجی صاحب، گھیے دا کی ریٹ ہے؟ گھیا جناب، درمیانہ ہے، 800 روپے دھڑی، 600 روپے دھڑی۔ ٹھیک ہو گیا۔ چنگا جیہڑا 1000 روپے۔ چنگا 1200 وکدا پیا۔ 1000، 1200۔ تے ٹینڈے؟ ٹینڈے 1000 ویچے نیں، 600۔ تے جنہاں دا والی وارث ہی نہیں کوئی؟ نہیں، اوہدا والی وارث ہے نہیں۔ آ 400، 350۔ نہیں، ایہہ ساڈی 500 والی ہے، سکی ہلکی چنگی۔ ٹھیک ہو گیا، 500 روپے۔ اج بینگن وی سستے کر چھڈے جے۔ بینگن وی سستے کر چھڈے جے۔ ہاں، ویکھ نا۔ ہاں، مال وی بڑی گرمی ہے اج تاں، انتہا ہوئی پئی۔ میں کہیا کی وٹا پائے بھنڈی دا؟ بھنڈی دا بھائی 700، 750۔ 700، 750 بھنڈی دا وٹا جیہڑا نا اج دا ہے۔ ہاں، 500، 450 عربی دا وٹا ہے، ٹھیک ہے نا؟ اسے طریقے۔ چھوٹے بھائی، پھلیاں کی ریٹ نیں ارماں دیاں؟ 300 روپے کلو۔ اکو ریٹ ہی ہے دوواں دا؟ ایہہ 250۔ اچھا، ایہدے تے اوہدے فرق کیوں؟ دیسی؟ عربی۔ ٹھیک ہو گیا جی۔ دیکھو، اوہ 300 روپے کلو ہن، کڈھیاں ہوندیاں نیں، ٹھیک ہے نا؟ لیکن ایہہ 12 مہینے 30 دن، ایہہ وی 12 مہینے 30 دن ملدیاں رہندیاں۔ ایہہ نہیں ہوندا بھئی اک دن، ایہہ کی ہو گیا؟ پالک the rate 450 توں لے کے 300، 350 تک ہے۔ تے اوہدا جیہڑا نا مختلف ریٹ ہے۔ جیہڑی مڈھاں والی پالک ہے نا، اوہدا 450 روپیہ ریٹ ہے۔ باقی انشاءاللہ کوشش ایہو ہی ہے کہ اج سودے اگے نالوں سستے ہے۔ اج سبزیاں جیہڑا نا تقریباً ساریاں سبزیاں دا جیہڑا نا بڑا فرق ہے۔ اج دھنیا کی ریٹ ہے؟ 400 دا کلو، 350 وچ دے رہے ہیں۔ بس دھنیا جیہڑا نا اوہ اج کل مہنگا ہوندا زیادہ، ٹھیک ہے نا؟ بس دھنیے دا جیہڑا ریٹ ہے نا اوہ تھوڑا جیہا اگے۔ اج ٹماٹراں دا وی ریٹ جیہڑا نا تھوڑا بہتا نارمل ہویا ہویا ہے۔ ٹماٹراں دا وی ریٹ جیہڑا نا اج کوئی تھوڑا بہتا نارمل ہویا ہے۔ السلام علیکم میری جان، کی ریٹ ہے ٹماٹر؟ چنگے ٹماٹر 500 نیں، 400 وی نیں، فیر 300، 250 وی نیں۔ یعنی کہ تن ریٹ ہے۔ ہاں جی۔ یعنی کہ تن ریٹ چلدے پئے نیں، ٹھیک ہے نا؟ 500 توں لے کے 400، 450، 350 تک وی جیہڑا نا ایس ٹائم چلدے پئے نیں۔ ہاں، جیہڑی میتھی ہے نا، میتھی مہنگی ہے، میتھی the rate بہت زیادہ ہے۔ حاجی صاحب، کی ریٹ ہے میتھی the rate? میتھی 2000 روپے، 400 ہے؟ 1800۔ باقی آخری دھڑی تاں 1800 دتی، باقی نہیں تاں ایہہ 2000 ہی ہے۔ 2000 نوں دھڑی۔ بینگن میری جان؟ اوہ 700 روپے دھڑی بینگن۔ 700 روپے دھڑی۔ کیہڑی؟ 1200، 1400 تے 1500 تے وکن والی اج اوہ 700 تے دھڑی بینگن۔ کریلا؟ کریلا 500 روپے دھڑی۔ لے، کریلا 500 روپے دھڑی۔ پکی گل ہے؟ پکی گل۔ کریلا 1000، 1200 تے گیا، اج 500 تے دھڑی ہے۔ لیکن جیہڑا چنگا سوہنا ستھرا ہے نا، اوہ تقریباً 700، 750، بس ایتھے ہی ریٹ ہوندا ہے۔ جیویں اگے پچھلے 10-15 دن گزرے نا، اوہ بہت مہنگے سودے سی، کم سے کم 500 روپیہ اک آنڈی تے لگدا سی۔ لیکن اج دا جیہڑا ہے نا، اج کوئی تھوڑا جیہا نارمل ہوئے سودے، ساہی نکل جائے گی ماڑے لوکاں دی۔ باقی انشاءاللہ اگے ہور وی کوشش کردے جائی دا، سارے سودیاں نوں کوشش کر۔ ہاں، جیہڑی ادرک تھوم ہے نا، ادرک تھوم اوتھے ٹکیا ہویا۔ 450 ادرک ہے، 400 وی ملدی پئی۔ چنگا جیہڑا تھوم ہے 300 روپے چائنا دا، جیہڑا ہیگا دوسرا دیسی تھوم اوہ 250 روپے کلو دا، یعنی کہ کلو دا، ٹھیک ہے نا؟ ایہہ کلو the rate اسی دس رہے ہاں، کیونکہ ایہہ زیادہ کلو وچ ہی وکدے نیں۔ باقی انشاءاللہ کوشش ایہہ ہوئی ہے کہ ہور سودا رہ گیا، اوہدا وی کوشش کراں گے کہ پچھ لواں گے کہ اج the rate کی ہے۔ باقی سودے ماشاءاللہ بڑے زبردست آئے نیں سودے، اج بہترین ماحول بنیا ہے۔ میں کہیا سر، کنے دی دھڑی؟ 700 دی۔ ویکھو نا، 1000 توں 700 یا 1000 توں 900، اینڈ بس ایہو ہی اج چلدا پیا، کیونکہ ایہہ وی اج تھوڑے جیہے سستے کم ہویا ہویا۔ ہاں، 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 ہاں۔ ہاں جی، ٹھیک ہوئی گئی، ٹھیک۔ لالا، کی ریٹ ہے ٹینڈیاں؟ ٹینڈیاں 900 ہے جی۔ اج 900 روپے ٹینڈیاں، ٹھیک ہے۔ حلوہ؟ حلوہ 400، حلوہ کدو 400۔ ہاں، ایہہ پئے نیں چنگے مٹر جیہڑے ستھرے ہرے مٹر ہے نا۔ بابا جی، کی ریٹ ہے مٹراں دا؟ ہیں؟ 2000 روپیہ، 400 نوں کلو۔ یعنی کالے جیہڑے نا ٹینڈے 800 روپے، سفید 600، 700۔ اچھا، ایہدے وچ مختلف ریٹ ہوندے نیں۔ مال ایہہ دو تن ورائٹیاں بناندے نیں۔ مرچاں جیہڑیاں نا مرچاں، فوجی صاحب، کی ریٹ ہے مرچاں؟ 400 لالا۔ 400 دی دھڑی، ٹھیک ہے نا؟ بڑی زبردست جیہڑے نا اج سودے تقریباً جیہڑے نا سارے ڈاؤن ہوئے ہوئے۔ بینگن وی ڈاؤن ہیگا، گوبھی وی ڈاؤن ہے، تقریباً جنے وی سودے ہن نا سارے ڈاؤن۔ سر، کی ریٹ ہے بند گوبھی؟ کی ریٹ ہے؟ 450، 450 بند گوبھی دا وی اج ریٹ تھلے آیا ہویا۔ باقی اگے گوبھی ہے، گوبھی دے ریٹ مختلف ہے، ٹھیک ہے نا؟ گوبھی دے ریٹ۔ السلام علیکم سر۔ اچھا سر جی، ایہہ دسو، تہاڈے کول ریٹ معلومات کرنے کہ جیہڑی چنگی گوبھی سی نا، اوہدا ریٹ کی ہے؟ چنگی گوبھی وکی ہے 800 تے 900۔ تے جدوں ملتان توں گوبھی لاہور پہنچدی ہے، اوہدے پلے کچھ نہیں رہندا، بالکل خراب ہو جاندی گاجر دی۔ صحیح گل ہے، نالے تو گرمی بہت ہے۔ سر، اللہ دا شکر ہے، مالک دا کرم ہے۔ جی، مٹر گھٹ وکدے نیں، مٹر گھٹ وکدے نیں۔ اچھا، 12 مہینے 30 دے مٹر ہوندے نیں۔ سر، ریٹ کی؟ کچا مٹر جی، 12 مہینے 30، 400 روپے کلو۔ پورا مٹر چاہیدا 150 روپے کلو۔ 12 مہینے چاہیدا 400 روپے 5 کلو۔ 24 گھنٹے سروس ہے جی۔ نمبر 0309 63641، 24 گھنٹے سروس۔ ایہہ ویکھو جی، ہوٹلاں والیاں واسطے ہوندے نیں، ہوٹلاں والیاں واسطے۔ ہاں، گھراں واسطے ہوندے نیں، گھراں والے گھر استعمال گھٹ کردے نیں، اوہ چھلکے والے لیندے۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ویکھو جی، اج مرچاں the rate جیہڑا نا 400، 450 روپیہ ایس ٹائم چلدا پیا مرچاں the rate, ٹھیک ہے۔ اگے اج گھیے دا وی ریٹ جیہڑا نا تھلے آیا ہویا، گھیا وی جیہڑا نا۔ اج تھوڑا جیہا سودا، صاحب جی، اج سودا تھوڑا سستا، تاں گاہک نخرا کردا پیا۔ ٹھیک ہے نا؟ گھیا کی ریٹ ہے؟ 1200 لگے گا۔ ہاں، 1200۔ اج تے گھیا سستا ہے یار، اج گھیا سستا ہے تو۔ توڑ کی ہے؟ ہاں۔ ایہہ 1100 روپے دھڑی خرید ہوئی ہے۔ ہاں، صحیح ہے۔ ایس کدو دی۔ دیکھو جی، گھیا جیہڑا ہے نا، 2000 توں 1200 تے آ گیا، ٹھیک ہے نا؟ 800 دا فرق پے گیا ایہدے مگروں، 800 دا۔ توری جیہڑی 1000 نوں وکدی سی، اج 400، 450، 500، بس ایہہ ہی دو تن ریٹ جیہڑا نا ایہنے چل رہے۔ 700 روپیہ، 800 روپیہ، ایہہ دوسرا جیہڑے نا بینگن، اوہناں the rate چلدا پیا۔ اج 500۔ اج 500 بینگن ہے۔ لو جی، 500 بینگن کا ہے۔ چلو، زیادہ سے زیادہ 600، 700۔ ٹھیک ہو گیا۔ باقی جس طریقے بھنڈی the rate تھلے آیا ہے نا، اسے طریقے دوسرے سودیاں دا وی تقریباً کافی سودیاں دا جیہڑا نا ریٹ تھلے آیا۔ یقین جانو، اینے گھابرے کھڑے نیں ایہہ دوست، اینے پیارے دوست ہن فیر وی۔ لالا، کی ریٹ مٹر، کی ریٹ؟ نہ پچھ۔ اچھا، چلو۔ 1600، 2200 والے 1600۔ 1600 روپے، ٹھیک ہے نا۔ اج ایہناں دا وی ریٹ تھلے آیا، کتھے 2000 تے کتھے 1600۔ یعنی کہ جنے وی سودے ہن نا، سبزی، تقریباً جنیاں وی سبزیاں ہن، اج سودیاں دے ریٹ تھلے ہن، ٹھیک ہے نا۔ 300-300، 400-400، 250-250، 300-300 روپیہ جیہڑا نا ریٹ، اج ساریاں سبزیاں دے تقریباً جیہڑا نا ریٹ تھلے آئے ہوئے۔ تھلے، تھلے، بالکل۔ ہاں ہاں یار، ہوا آئی ہے، کوئی سکون ہے۔ ایہہ ہوئی نا گل۔ ہاں جی۔ تھوڑی جیہی ہوا آئی، سکون ہویا۔ میں کہیا، اج بھنڈی دا کی ریٹ پیا؟ بھنڈی بھائی 1000 ہی وچ، 900، 800 تک گئی۔ 800، اصل اج زیادہ 800 ہی چلدی پئی۔ اج 800 جیہڑا نا بھنڈی چلدی پئی، یعنی کہ 160 روپے کلو، ٹھیک ہے نا؟ بابا جی، السلام علیکم۔ بابا، کی ریٹ کریلے؟ 700 پار ہے، کیونکہ ریٹ وی اج 700 ہی چلدا پیا زیادہ جیہڑا نا ریٹ اج۔ اونج ویسے گاہک بہت گھٹ ہے، بہت زیادہ ہی گاہک گھٹ ہیگا اگے نالوں نا، بہت زیادہ ہی جیہڑا نا۔ اج پیر دا دن ہے، پیر دے دن نوں جیہڑا نا ریٹ اج زیادہ ہی جیہڑا نا گاہک بڑا گھٹ ہیگا۔ ہاں، گاہک ایندی وی وجہ لگ سکدی، گاہک گھٹ ہووے تے فیر وی جیہڑا نا ریٹ تھلے ڈاؤن ہو جاندا۔ مرچاں ہے نا، چنگیاں مرچاں، دوسرا شملہ، اوندا وی 800، 700، 750، بس ایتھے ریٹ جیہڑا نا چلدا پیا۔ باقی انشاءاللہ کوشش ایہہ ہوئی ہے کہ اگے ہور وی جیہڑے کوئی سودے رہندے نیں، کوشش کری دا اوہناں سودیاں دا وی ریٹ the پتہ تہاڈے تک آندا رہوے، کیونکہ تہاڈے تک پہنچدا رہوے، تہانوں پتہ لگدا رہوے کہ اج ہر بندہ، یقین جانو، گرمی نال انج نا ہویا پیا کہ نا کہ جیویں بہت، اوہ ویکھو، اوہ دابڑا اتے کر کے بیٹھا۔ اوہ تینوں دھپ لگدی وی، توں دابڑا اتے کیتی بیٹھا اج واقعی۔ چھتری لیا، ہن اینے کمائے نئیں پورے سالو سال۔ کیوں اوئے؟ لالا، کی ریٹ ہے؟ شملہ مرچ دا کی ریٹ ہے چنگی دا؟ شملہ مرچ 700 روپے۔ 700 روپے تے۔ اوہ کیویں پائی ہے لالا؟ 700، 800، 700، 800۔ باقی کوئی جیہڑے تھوڑے بہت لوک بیٹھے نا چھاں تے، اوہ تاں بڑے زبردست کم ہے نا۔ تے جیہڑے لوک، لالا، کنے دی دھڑی؟ کنے دی؟ 300 روپے۔ آلو 300 ہی ہے، ٹھیک ہے نا؟ جس طریقے چنگا پیاز 250 ہے تے ماڑا جیہڑا نا اوہ 200 روپے دھڑی ہے۔ جیہڑے کوئی چھاں تے تھوڑے بیٹھے نا، اوہ تاں ہین سکون وچ، لیکن جیہڑے دھپ تے بیٹھے نا، اوہ تاں وچارے یقین جانو ایس ٹائم ایویں ہین جیویں کوئی پکوڑا نئیں تلیندا پیا، اس طریقے تلیندے پئے۔ ٹھیک ہے نا؟ اوہ تاں یقین جانو انج تلیندے پئے، ٹھیک ہے۔ باقی کوشش ہوندی ہے کہ تقریباً سارے سودیاں the rate the پتہ لگدا رہوے تہانوں۔ ہاں، سودے جیہڑے نا، ایہہ گل پکی کہ اج سودے جیہڑے نا، اوہ سستے ہن۔ جنے وی سودے ہن، تقریباً جنے وی سودے ہن، اوہ سستے ہن۔ اوہ پانی اج سادہ مہنگے پانی نئیں ہن، کوئی اوہ مہنگے ہن، نئیں۔ توریاں the rate, جیہڑی توری چنگی توری ہے نا، 400، 500، 400، 500، 450، ایتھے ریٹ ہے۔ باقی کوئی ودھ ویچدا پیا۔ لالا، کی ریٹ ہے توری نا؟ 300۔ 300 لے۔ ویکھو نا، اج the rate تہانوں میں دساں کہ اج the rate بڑے نارمل ہن، سودے ریٹ جیہڑے نا۔ اج بھنڈی وی بڑی آئی ہوئی ہے، بھنڈی دا وی جیہڑا نا ریٹ۔ لالا، کی ریٹ ہے پیاز؟ 200 روپے، 40 روپے کلو، 200 روپے۔ لیکن جیہڑا چنگا پیاز، سوہنا ستھرا پیاز ہے نا، بغیر پتری توں، اوہ دے رہے ہن 250۔ باقی جیہڑا نا دوسرا نارمل ریٹاں تے ہے سودے۔ اج گاہک نئیں ہے، سودے وادھو ہن، گاہک نئیں ہے، سودے وادھو ہن۔ لے میاں، توں خوش ہو۔